الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين أما بعد فقد قال الله تعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق الصادقين إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قابل سادات تو غیر سادات رات دا کافی وقت گزر گیا ہے اور میرا ٹائم بھی آدھا گھنٹہ ہے. میں اس ادھے گھنٹے اپنی بساط و استطاعت کے مطابق مجلس پوری پڑھاں گا. اس تو ہٹ کے صبح 8 بجے مجلس شروع ہونی ہے اور سادات الزام نے میں بہت مجبور کیتا ہے کہ صبح بھی پڑھو، لیکن میں اس شرط پہ وعدہ کیتا ہے کہ 8:30 بجے میں پڑھا اور انشاءاللہ میں 8:30 بجے مکمل مجلس پڑھا. خداوند عالم اپنی مقدس کتاب، لا ریب کتاب، بے عیب کتاب، او کتاب جس کتاب دا دیکھنا بھی عبادت، پڑھنا بھی عبادت، سننا بھی عبادت، اس مقدس کتاب وچ ارشاد فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میں اپنے بیان دے مطابق اس قلیل ٹائم وچ اس تو ہٹ کے اور کوئی مختصر موضوع پیش نہیں کر سکتا. ارشاد ہے انما یرید اللہ. انما کلام عربی کلمہ حصر ہے. حصر آخدن دیوار نو. کوئی بلڈنگ تعمیر کرو، گھر دا مکان ہے، مسجد ہے، بارگاہ ہے، ہر باشعور دی کوشش ہوندی ہے
کہ پہلے چار دیواری بنائی جائے تاکہ غیر چیز اندر داخل نہ ہو سکے۔ خالق نے عصمت و عظمت آل اطہار دا تذکرہ کردے ہویا پہلا لفظ انما بیان فرما کے دیوار لا کے ثابت کر دیتا ہے کہ پاک اور بھی بہت ہیں، لیکن ایسے پاک نہیں جیسے آیت دے اندر پاک ہے۔ انما یرید اللہ ما سواستنی اللہ ارادہ کردہ ہے لیذہب عنکم الرجس کہ میں اہل بیت رسول کو لو رجس نو دور کیتا ہے۔ سنی شیعہ دا مجمع ہے، پاکستان دا سب تو بڑا جلسہ رتیاں سیداں دا ہے، حد نگاہ تک مومنین تشریف فرماؤ، فاضل قرآن دے لفظی تفسیر کرن لگائے، انہاں لفظاں نو اپنے دل تے تعویز بڑھا لو۔ خالق فرما رہا ہے لیذہب عنکم الرجس، میں اہل بیت رسول کو لو رجس نو دور کیتا ہے، نجاست نو دور کیتا ہے۔ خالق نے قرآن نہ کسے سنی دا اشارہ، نہ کسے شیعہ دا اشارہ، نہ کسے وہابی دا اشارہ، نہ کسے ہور مذہب دا، نہ خالق نے اس مقام تے کسے خاندان دا نہ لیا ہے کہ بنی تمیمیہ نو دور کیتا ہے، بنی عدی نو دور کیتا ہے، بنی امیہ نو دور کیتا ہے، بنی عباسیہ نو دور کیتا ہے، نہ کسے وڈے وڈیرے دا نہ لیا ہے کہ ابو سفیان نو دور کیتا ہے، ابو جہل نو دور کیتا ہے، ابو لہب نو دور کیتا ہے، نہ کسے ہور ابو دا اشارہ کیتا ہے۔ خالق نے قرآن ڈگری دے دیتی ہے کہ لیذہب عنکم الرجس، میں جدو بھی اہل بیت تو دور کیتا ہے، رجس نو کیتا ہے، نجاست نو کیتا ہے۔ پھر سمجھ چاہ گیا جو بھی اہل بیت تو دور ہے، جتھے دور ہے، جیڑا دور ہے، جوے دور ہے، رجس بن کے دور۔ جو بھی دور ہے آل محمد دا منبر ایسا منبر ہے کہ اس منبر تے جڑا بھی آئے گا وہ سچ ہی بیان کرے گا۔ محترم المقام قبلہ آصف گیلانی صاحب نے بہت پیارے انداز دلائل اور برہان نال آل محمد دی مداح کیتی ہے، اور میں انہاں دی تقریر سنی ہے۔ انہاں او لفظ ایسے ایسے اشارے اچ بیان کیتے ہیں، اور انہاں بندیاں دا کھرا دسیا جنہاں دا مڈ رجس ہاں۔ گیلانی صاحب میرے نال بڑا پیار کر دیں، اکثر و بیشتر پروگرام اکٹھے ہوں دیں، لیکن اتنے بڑے اجتماع میں انہوں نے ایک ریکویسٹ کراں گا، جتھے بیٹھے ہو تھوڑا جا ذہن میری طرف کرو اور میرے لفظ تھوڑے جائے سنو کہ رجس کون ہے۔ رجس کون ہے؟ میں مناظر آدمی ہاں، اپنی فیلڈ جڑا کھرا میں لبھیا ہے، ایک کتاب دے حوالے نال پیش کرنا، دوسرا قرآن دے لفظ نال پیش کرنا۔ خالق فرماتا ہے لیذہب عنکم الرجس، میں اہل بیت رسول کو لو رجس نو دور کیتا ہے۔ اے سرائکی دا لفظ نہیں،
इंग्लिश का लफ्ज नहीं, फारसी का लफ्ज नहीं, उर्दू का लफ्ज नहीं, अरबी का है। रिज्स दूर किया है, रे जीम सीन। ये क्या है? ये क्या है? ये रिज्स है, ये रिज्स है। रिज्स दूर है, तहारत मुंसलिक है। तहारत तोए हे अलिफ रे ते। ये तहारत है, ये रिज्स है। समझ आ गया? जड़ा करीब है वो पाक है, जड़ा दूर है वो पलीत है। अगर मिजाजे मुल्ला ते नागवार न गुजरे, हुण फादल दलाल और बुरहान लफ्ज आखिर ते मजबूर है। मिशकात शरीफ सफा नंबर 565 बाब मनाकिब अहले बैत मतबूआ मिस्र वर्के दा सज्जा पासा 11वीं सदर। जदों नबी फरमाया इन्नी तारिकु फीकम मसकलैने किताब अल्लाह व इतरती अहले बैती, दो चीज़ां छोड़ रिया, एक कुरान, दूसरी अहले बैत। किसे बंदे दे नान के दाद के खून नु तबखीर उठी और साकिया हस्बुना किताब अल्लाह, मैनू कुरान काफी है, अहले बैत की जरूरत नहीं है। फिर समझ जाया जो भी दूर है रिजत बन गया। बैठो बैठो। प्लीज मेरा टाइम ना खाओ। जितना टाइम मैनू किबला ने दिता है मेरे वास्ते इतना ही टाइम है जिवें खबरां दे बाद मौसम दा टाइम है। इस वास्ते हौसला हौसला। मैं सवेरे प्लस्तर करूं। जो भी अहले बैत तू दूर है वो क्या है? रिज्स है, मुड पलीत है। फिर खालिक फरमा रहा वयु ताहिरा कुम ततहीरा। क्या माना? ये ऐसे पाक है जिस तरह पाक होने का हक है। कुछ कम सेंसो नॉलेज दे मिस्ताक अकले काले दे भगौड़े ज़ारा बायूर बज़रबन फवज़ारे बन वज़ोरे बायूर बज़रबन फज़ा का मदरूब बन दिया गर्दाना दे नट्ठे हुए मलवाने। तर्जमा कर दें जी अहले बैत नूं इवें पाक कीता जिवें पाक करन दा हक है। आउट ऑफ सेंस कंप्लीट। पाक उस नूं करीदा है जड़ा पहले पलीत होवे। ए उस वक्त सन जदों वक्त भी नहीं सी। पाक उस नूं करीदा है जड़ा पहले पलीत होवे। पहले पलीत होवे। कोई जमिया है, कोई जमिया है, जिथे जमिया है, जिन्हें दा जमिया है। नहीं समझे, नहीं समझे। कोई जमिया है, जिथे जमिया है, जितने दा जमिया है। वो जितने नहीं है ना जेड़ा आले मुहम्मद दा खा के आले मुहम्मद नू भौके। कोई जमिया, जिथे जमिया, जिवें जमिया, जदों जमिया, जिथे जमिया, जेड़े वेले जमिया, पहले पली था। यह है जनाब दा हदूद अरबा। मौलवी तो पीछे बने ना। जमदिया पलीत, जमपिया पलीत, 5-7 लोटे पानी दे पाए फिर होया पाक। यह है जनाब दी औकात के पलीत जमया 5-7 लोटे पानी दे शादी पाए फिर होया
خدا دے رشت لے کے زمین دے فرش تک دنیا دے ملوانے نو چیلنج جئی کائنات دیا کتاباں کٹھیاں کر کے پکی روٹی تو لے کے بخاری تو لے کے مسلم تک ملوانے میری آنکھ چک پا کے گل کرن علی تو لے کے مادی تک کینو غسل دیتا گیا ہے کینو پاک کیتا گیا جیو سلامت رہو سلامت رہو تو پھر سمجھ چاہیا جیڑا لوٹیا نال پاک ہویا ہے اور لوٹا ہے ٹائم نہیں خاص خبروں دا خلاصہ ہاں باقی تفصیل نال سویرے پڑھا گا اور اپنی مرضی دا پڑھا مل کے نعرہ حیدری جیو سلامت رہو قبر لہر تک محبت علی نصیب ہوئے کتنا پیارا امام ملیا ہے کتنا عظیم امام ملیا ہے کہ نہ لیا نہیں قرآن ختم ہویا نہیں مگر لوگاں نو علی نہ لینا ساڑے اے ساڑے نوجوان تسی چپ رہو میں آپ ہی پورے کر دوں ساڑے نوجوان دیوارہ تے لکھتے یا علی مدد لکھتے ہیں ایک دن ساڑا کوئی نوجوان کسی تنظیم دا کارکن لکھتا ہے یا علی مدد دوسرے دن نال لکھیا ہوندہ ہے یا اللہ مدد میں بڑا سوچا فاضل علوی اے یا علی دے نال یا اللہ مدد کیوں لکھیا ہے تے رزلٹ یہ نکلے ہے کہ پوری کائنات ملوانے کول ہور بندہ ہی کوئی نہیں جڑا علی دے مقابلی چاہے ایک دفعہ نام علی ختم قرآن دا ثواب ہے میرے ایک دوست دی والدہ دی ڈیتھ ہوئی اس دا ختم سی میں بھی گیا مولوی صاحب نے ختم پڑھیا لواحقین نے عزیز و اکارم نے ایک چٹ لکھی جس تے لکھا 5 قرآن 50 سورہ یاسین 150 درود شریف جس ویلے مولانا نے لسٹ پڑھی دعا منگوائی ایک ملنگ بیٹھا ایک کونے اس آخیا مولوی میرا 100 قرآن میں بڑا غور نال ویکھیا جنہ دی موئی ہے وہ سارا ٹبر لگے رہے تے انہاں 5 مکائے یہ کتھوں ایڈا وڈا حافظ ہے جو میں غور نہ ویکھیا وہ تو متار لئی بیٹھا ہوئے میں کہا بابا جی 100 واری مکایا بھی ہے پڑھیا بھی ہے ویکھیا کھلگا فاضل علوی تو ساڑے مذہب چ سانو بڑا پیارا لگنا ہے جی آج تیری جگہ تے کوئی ہور مولوی ہوندا نا تے میں متار نال ولیٹ لینا تو چنگا بلا پڑھیا لکھیا ہو کے مبلغ اعظم مولانا محمد اسماعیل دا شگرد ہو کے تو پٹڑی تو لتھے پہ تینوں پتہ نہیں ایک دفعہ نام علی لینا ختم قرآن دا ثواب ہے وہ میں پلیا 100 نعرہ مارنا 100 قرآن مک جانا بی بی جنت ٹر جانی ہے آج پاکستان ملواڑے دے فیوز اٹھ گئے
علی نال مفت دا ویر. میں اتنے بڑے اجتماع ایک فکر دینا چاہنا. اگر میری قوم مینو اجازت دے تو میں ایک حالات حاضرہ دا اس مختصر ٹائم ایک فیصلہ کرنا چاہنا. ہے اجازت؟ اور یقیناً تو میرا فیصلہ بہت پسند آئے گا کہ عصر حاضر پاکستان جو زیادتیاں ہو رہی ہیں ایک کوئی بھی شریف آدمی اچھا نہیں آتا. میں ارباب حکومت نو اتنے بڑے اجتماع جی قبلہ گیلانی صاحب نے آکھیا نا رچ کتے دی خبر آ جائے گی تو ساڑی مولوی ابھی کوئی نہیں. اگر کوئی صحافی اگر کوئی نامہ نگار اتھے بیٹھا ہے انہوں اپنی ماں دے دودھ دی قسم میرا بیان اخبار اچ دیو. میں ٹرڑا مولوی نہیں. ہاں میرا بیان دیو. میں ارباب حکومت نو ریکویسٹ کراں گا کہ جس طرح ملک دشمن لوگاں دا احتساب ہو رہا ہے لٹیریاں دا چوراں دا غاصباں دا منافقاں دا احتساب ہو رہا ہے اور اس احتساب دے زد بڑے بڑے شریف ٹوکریاں تلے آئے پہ. ٹھیک ہے جس ویلے سیاسیاں تو لٹیریاں تو فارغ ہو جائے حکومت تو میں اپنے بہت محبوب جنرل پرویز مشرف صاحب نو ریکویسٹ کراں گا کہ تھوڑا جہا مولویاں دا احتساب بھی کرو. کیسا مشورہ ہے؟ 4 دن ہو گئے جلسہ شروع کسے بندے گل کیتی انہوں آندی نہیں. وہ دا ایڈا جگرہ ہی نہیں ہے. توجہ مولویاں دا بھی احتساب کرو. پہلے تو انہاں دیاں تصویراں ویکھو کہ بچپن چ کیویں سگے ہن کیویں. جنہ دے وڈکے کھوتیاں تے بیٹھ کے سٹیاں پندے سن وہ اج لینڈ کروزر تے بیٹھے. جنہ دی ماں ٹالی تلے پکھی جھل دیا وہ اے سی تو بغیر شاہ جی الارم دیتا جی پور کرا اجے تب میں گرم ہی نہیں ہوں. توجہ ہے؟ اتنی دولت اتنا پیسہ اتنے اکاؤنٹ اتنی جائیداداں کتھوں آئی ملوانے دیاں. پہلے تو انہاں دا مال غصب کرو. جو کچھ انہاں نے کمایا ہے لٹیا ہے وہ قابو کرو. اس کے بعد سانو اس ملک نال بڑا پیار ہے. کیوں؟ جڑا مالی جس پودے نو لیندا ہے انہوں وہ بڑا پیارا لگتا ہے. اے پاکستان تاریخ پاکستان اٹھاؤ کسے ملوانے نہیں بنایا. اے بنایا محمد علی جناح. کراچی لگے جاؤ انہاں دی تاریخ دیکھو اباؤ اجداد دا کھرا کڈو. اگر محمد علی جناح شیعہ نہیں اسی ملک چھڑ داں گے. اور تینوں نہ تو ہی نہیں پتہ لگدا کہ جب تک محمد علی ملن نہیں ملک بندا نہیں. پھر بڑیا کس تاریخ نو
14 اگست کہ پھر سمجھ اچ نہیں آیا 14 دے صدقے یہ ملک بنے سانو بڑا پیارا لگتا ہے اس ملک دے ملواڑیاں نے برباد کر دیتا ہے دہشت گردی قتل و غارت دا بازار گرم کوئی محفوظ نہیں گھروں نکل دیں واپس آن دا پتہ نہیں پھر کیا آخ دیں جی اے دشمن اصحاب رسول ہیں انہاں دا مارنا ثواب ہے حکومت دے پرزے میری ڈائری لکھو سی آئی ڈی والے میرے لفظ نوٹ کر کے جنرل صاحب تو لے کے صدر تک پہنچاؤ جڑا سانو یہ بدنام کیتا گیا کہ شیعہ منکر اصحاب رسول اتنے بڑے اجتماع 3 کروڑ شیعہ دی زبان پڑھ کے فاضل منبر رسول تے اس وقت رات اعلان کردا ہے اور شیعہ شیعہ ہی نہیں جڑا دشمن اصحاب رسول ہوئے اصحابہ دی جتی دی دھوڑ ساڑیاں اکھاں دا سرما بھامے ذات دا حبشی کیوں نہ ہوئے اسی امن چاہنے اسی ملک نو خوشحال دیکھنا چاہنے ہیں اسی ہر جوان نو سڑک تے دیکھ کے خوش ہونا چاہنے ہیں اے بدتمیزی دا بازار بند کرو قتل و غارت ختم کرو اگر کوئی آکھے کہ یہ شیعہ منکر اصحاب بس ضد ہو کے میں اتنا بڑا اعلان کیتا ہے وہ شیعہ شیعہ ہی نہیں جڑا منکر اصحاب رسول ہے اگر کوئی بضد ہے تو پھر پلیز ڈونٹ مائنڈ اصحاب ایک نہیں او نبی دی حدیث کتھے اصحاب کل نجوم کہ میرے اصحابی مثل ستارے دے ہیں آسمان تے ستارہ کوئی ایک ہے بے شمار ہیں ستارے دیا بھی قسم ہیں کئی چھوٹے کئی بڑے کئی اقرب کئی زہرہ توجہ ہے ایک منٹ ہون ٹھیک رکھے ہاں توجہ ہے اگر فی سبیل اللہ ہی ویر ہے کہ جی نہیں اے منکر اصحاب رسول ہیں جس مقام تے میری آواز پہنچ رہی ہے ٹیپ کرو نوٹ کرو فاضل بول رہا ہے میں ارباب حکومت نو ریکویسٹ کراں گا کہ جس طرح مسئلہ کشمیر مذاکرات تو سوا حل نہیں ہوندا اسی طرح امن بھی پاکستان ملوانیاں نال مذاکرات تو بغیر نہیں ہوگا تو میں ارباب حکومت نو اپیل کراں گا تاریخ مقرر کرو 3 دن ٹی وی تے اعلان کرو تاکہ ورلڈ دی دنیا دی توجہ ہو جائے ٹی وی سٹیشن تے آؤ سپریم کورٹ دا چیف جسٹس دی صدارت ہوئے جنرل پرویز مشرف صاحب سجے پاسے ہو سونے صدر کھبے پاسے بیٹھن ٹی وی سٹیشن تک بلاؤ ملوانیاں نو یہ جو روز اخبار چاہتا آؤ مناظرہ کرو آؤ ہم سے بات کرو ایتھے کسی قید دی ضرورت نہیں نہ اینا قیدہ دی فیلڈ یہ بھی بڑی مہربانی ہے جو کوئی شہید ہوندا ہے تو جنازہ پڑھا دیں یہ بھی احسان ہے یہ قائدین دا کام نہیں
بھاویں موسوی ہوئے بھاویں نقوی صاحب ہو، اے انہاں دا کام نہیں، اے ہے مناظرہ، اے آل اسماعیل دا حصہ ہے۔ مبلغ اعظم مولانا محمد اسماعیل دی جتی چھنڈی جائے، فاضل دے بندے پیدا ہوں دے، گورنمنٹ تاریخ مقرر کرے، ترڑے مولوی نوڑ، چمپئن مولوی فضل الرحمان، سمیع الحق، طاہر القادری، عبدالستار نیازی، اگر کوئی شیعہ نو کافر آخدا ہے او کافر اعظم بھی ہوئے، توجہ، او کافر اعظم بھی ہوئے، کسے مولوی دی لوڑ نہیں، کوئی ضرورت نہیں تاج الدین حیدری دی، کوئی ضرورت نہیں علامہ ساجد نقوی دی، فاضل دے سامنے آؤ، مینو بلاؤ ٹی وی سٹیشن تے، صحاح ستہ دیا 6 کتاباں، بخاری، مسلم، ترمذی، ابن ماجہ، ابو داؤد، نسائی، اے صحاح ستہ 6 کتاباں، کتب اربع، کافی، استبصار، ملہ الفقی، تہذیب الاحکام، 6 تے 4 10 کتاباں رکھ کے، قرآن رکھ کے، مولوی میری آنکھی چک پا کے گل کرن، اصحاب دی نسبت رسول نال ہے، جڑے رسول دے جنازے چ رل گئے انہاں نو من لینے آ، جڑے چھڈ گئے انہاں مامیاں نو چھڈ دینے۔ کیوں میری قوم؟ کیسا اچھا فیصلہ ہے کہ صحاح ستہ تو لے کے کتب اربع تک جڑے نبی دے جنازے چ رل گئے انہاں نو من لینے، جڑے چھڈ گئے۔ کیسا فیصلہ ہے؟ مینوں رب کعبہ دی قسم، خدا دے عرش تو لے کے زمین دے فرش تک مولوی زہر دا پیالہ پی لین گے، میرے سامنے نہیں آؤ گے۔ اے جنازہ رسول دے چور تے جے آکھے جی اونوں نہیں مندے، اونوں نہیں مندے، او کینوں مناؤں ہے جدا جگنی چ بھی نہ کوئی نہیں۔ اسی اس نو مندے ہاں جنوں نبی نہ منن نبوت نہیں ملدی، کائنات نہ مننے نظام پورا نہیں ہوتا۔ رب کعبہ دی قسم علی نہ ہوئے، خدا نو خانہ زاد نہیں ملدا، فرشتہ نو استاد نہیں ملدا، محمد نو داماد نہیں ملدا، میدان نو کرار نہیں ملدا، اے مولوی نو چوتھا یار نہیں ملدا، سانو پہلا امام نہیں ملدا۔ ٹائم ہو گیا ہے ختم، تو میں غاز سے بڑھنا نہیں۔ 8:30 بجے تشریف لے آؤ، علی ولی اللہ تے بولا گا، تے رتیہ سیدہ دی دیوارہ تے لکھ کے جاوا گا کہ علی اللہ دا ولی۔ آخر جی بس ایک گل ہو، شیعہ انہوں نعرہ تکبیر نہیں ہوندا، نعرہ رسالت نہیں ہوندا،
ایڈے وڈے نعرے چھڑ کے علی دا نعرہ کیوں لاؤندے؟ پہلے توں دس تینوں دوئے پچ جاندے اتھے کی پی لوں؟ اے دوست، نعرہ اذان دا نا نہیں، نعرہ نماز دا نا نہیں. کدی آکھیا 2 رکعت نعرہ پڑھ لگے یا نعرے دا نا تے بھانگ دیتی ہو؟ نہیں نا. نعرہ ہے مقابلے دی چیز. نعرہ تکبیر لایا جاندہ ہے مشرکہ دے سامنے جڑے رب نو نہ منن. نعرہ رسالت لایا جاندہ ہے کافرہ دے سامنے جڑے نبی نو نہ منن. اوہ کیوں فیوز اٹھ گئی؟ تو تا ساڈا بھائی ہے، اللہ نو مننا ہے، نبی نو مننا ہے. گل تا امامت دی، تو اپنے پیر دا نعرہ مار، اسی اپنے دا نعرہ مار. جیو سلامت رہو. نعرہ تکبیر لایا جاندہ ہے مشرکہ دے سامنے جڑے رب نو نہ منن. نعرہ رسالت لایا جاندہ ہے کافرہ دے سامنے جڑے نبی نو نہ منن. تو تا ساڈا بھائی ہے، تو اپنے دا لا. میں ایک مولوی نو آکھے نہیں پوچھدا، تو لا. آکھے دل تے ایویں آندا بھی ایڈے نعرے ماریے تواڈے کان پاڑ دے مرنا جو ساڈا دا جو بنیا نہیں. میں آکھے جدا نہیں بنیا نہ اسی جدا بنیا او دا تے مارو. آخر تو مولانا اسماعیل صاحب دا شگرد دے ایک ثبوت دے. میں کیا؟ آخر علی دی سب تو بڑی بہادری خیبر اچھا ہے. کیا علی نے خیبر اچھا اپنے نا دا نعرہ لایا ہے؟ میں کیا جتنی کتاب آنکھو تاریخ کامل، تاریخ تبری، ریاض النظرہ فی مناقب شام بشا جلدوم صفحہ نمبر 449 ورکے دا کھبا پاسا 11ویں سطر. جدو میرا پیر میدان خیبر چ گیا ہے دیکھ کے فرماندے علامت تردو خیبر ان الذی سمتنی امی حیدرہ. زمین خیبر یاد رکھ موہ جدی ماں نے میرا نام حیدر رکھ. بس میں نے ٹائم نہیں اجازت دے رہا کہ میں اور کچھ بیان کرا. آخری لفظ آکھ کے سٹیج چھوڑن لگا. فضائل مصائب دی مکمل مجلس صبح 8:30 بجے پڑھا گا. ادھی رات دا ویلا ہی. ٹائم کی ہویا؟ چاچے ہوریاں دے جان نہیں دینا. چاچا جی میں نہیں جاؤں گا، پڑھ کے جاؤں گا. توجہ ہے؟ کی ٹائم دسیا جے؟ کیڈا سونا ٹائم 3:15 دا ٹائم ہے، یعنی 3 تو بعد. تے فاضل دے لفظ سینے تے تعویذ بنا لا. کدی بھول کے بھی علی تم منہ نہ پھیری. اگر ذرا بھر بھی اکھڑ گیا ساری لائن خراب ہو جائے. اے شام نو خبرہ نہیں ہوندیاں 9 بجے ٹی وی تے محکمہ موسمیات لے آ جانا ساری خبرہ دے بعد یہ ہوا وہ ہوا. بعد میں کشمیر میں کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان ہے، بہاولپور سے آندھی آنے کا امکان ہے. وہ بھی پاک خطہ ہے نا، اتھے بھی بڑا شہید ہے. آئے ہو شہید جڑا تو روسٹ ہو کے آوے وہ بھی شہید ہے. نہیں سمجھے؟ لاہور میں کہیں کہیں چھیٹے پڑنے کا امکان ہے. یہ جے چھٹا پہیاں نہیں، گرج چمک پئی نہیں، اس ٹبر نو کیویں پتہ لگ گیا؟ وہ آج دی جی ساڑھے کل ایسے سینسی آلے ہیں کہ سانو پتہ لگ جاندہ ہے کل آن والا دن کس موسم نال وابستہ ہے اور کیسا موسم ہوئے گا. تو پھر میری گل سینے تے تعویذ بڑا. اگر آج دا سائنسدان تینو کل آن والے دن دے موسم دی خبر دے سکتا ہے کہ کیسا موسم ہے، تو جس محمد دی تحلیز تو علم دیا براچا نکلی ہیں. سانو بھی نبی دسیا ہے ہر بندے علی نو نہیں مننا، اسے مننا ہے جتھے موسم ٹھیک ہے. اس بندے علی نو نہیں مننا
जिथे कहीं कहीं गरज चमक पड़ने का। हुण तुहाडा मुंह मेरे आले, मेरा तुहाडे आले। फादल अलवी मौसम चेक करन लगा, इस बुजुर्ग ने मैनू इस लाइन ते आंदा, नहीं तो मैं कदी ये मसला नहीं सी करना। हुण मैं मौसम चेक करन लगा, अव्वल तो लैके आखिर तक हर बंदे ते मेरी निगाह है। इस पाक मिंबर दी कसम, इंज नहीं, ये तो तू नारा मारे, तेरा मुंह मेरे हाल से, मेरा तुहाडे हाल है। मैं मौसम चेक करन लगा, मैनू आले मुहम्मद दी अजमत दी कसम है, गाजी दे जलाल दी कसम है, मैनू मौला इमाम हुसैन दी इमामत दी कसम है। अगर मैनू किसे बंदे ते पै गया शक ते मैं लिहाज नहीं करना, मैं एडी कसम चुकी खड़ा। मैं स्टेज छड़ के जिथे भी बैठा है मेरी हर बंदे ते निगाह है। मैं मोढे तो फड़ के दसांगा, यहाँ गरज चमक पड़ने का इम्कान है। तुहाडा मुंह मेरे हाल, मेरा तुहाडे हाल, हाथ खड़ा करके हलाली हरामी दी पहचान नारे हैदरी। माशाल्लाह फिलहाल मौसम ठीक है।